ریت دی دیوار تے چھت نہ رکھی، دو بیڑیاں تے لت نہ رکھی، اینا سیدہ نال دشمنی کر کے ننگی تار تے ہاتھ نہ رکھی۔ الحمدللہ میرا کلیجہ ٹھر گیا ہے، نورانی چہرے سادات دی زیارت قدم بوسی بخشش دا سامان۔ صاحب اور سونے پیر سید باقر حسین شاہ صاحب قدس سرہ العزیز ونور اللہ مرقدہ، اللہ آپ دی درجات بلند فرماوے۔ قاری غلام یاسین نعیمی صاحب اور بھائی حاکم علی حاکم صاحب حکم فرمایا، پیران دے قدم چومن آ گئے ہیں، میں کوئی علامہ بندہ نہیں ہاں، جٹاں دے جٹاکیاں ہی منگل نہ کرنی تے تساں آکھو نا بھائی ادھا گھنٹہ لا تے میں 15 منٹ لے ساں پر سر دے لگنے۔ سبحان اللہ، نامدہ ہوئے تو مجبوری ہے، جی امدہ ہوئے تو ضروری ہے، تے گلاں دا وزن ضرور کریا۔ اے جیڑی دھرتی وستی پئی ہے نا، تے آپا ادھے تے بیٹھے ہیں تے کھمدے پیندے جیندے ہیں، یہ صدقہ ہی نہ سادات دا ہی نے۔ چشتی کتنے لکھی ہوئے؟ میں کہا حدیث پاک کے جی لکھی ہوئے، سچی حدیث ہے۔ النجوم امان لأہل السماء وأہل بیتی امان لأہل الارض، اذا ذہبت النجوم ذہبت السماء، اذا ذہب عالی ذہبت الارض۔ سرکار فرمایا کہ تاریاں دی وجہ نال آسمان قائم ہے، میری آل دی وجہ نال زمین قائم ہے۔ تارے نہ رہے تو آسمان نہ راسی، جے میری آل نہ رہی تو زمین نہ راسی۔ انہیں آکسو سبحان اللہ، انہیں آکسو ریچ کتے لڑتے پہن تو 2 گھنٹے ککرہ تے ٹنگی باندھتے نہیں، کنجریاں نجدی میں اڈھڑے ٹریکٹر تے جد پہ نظر نہیں۔ سبحان اللہ دیواری بھی گو نہ پوے۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا شفاء القلوب ذکر اللہ، فرمایا دل دا کوئی بھی پرابلم ہوئے اللہ دا ذکر کرو، ساریاں بیماریاں ختم۔ پول سرات دے اتو قیامت والے دے بندے ہی لگ دے پے اسے تے مولوی بھی لگ دے پے اسے۔ اللہ حکم دے منا ہے واقفوہم، یہ قرآن شریف ہے، السوائق المحرقہ دا حوالہ ہی نال ابن حجر مکی دا، واقفوہم روک لو انہانو، اے مولوی نو روک تھائیں کھلووے، انہم مسئولون، یہ قرآن سچا، یقیناً انہاں دے کول سوال ہومن۔ اگو فرشتے آکسن بے نیاز جو ہوئے، یہ مولوی کیڑا اوکھا کمدہ ہویا پول دے آدھے چپڑے ہیں، تو ان پول تے کھلار کے پوچھوں ہیں؟ اللہ فرماسی ان ولایت علی، میں حوالہ ہی دیتا ہے، حالی بھی سبحان اللہ میرا حق نہیں بنے۔ فرمایا اس مولوی کو پوچھو جو میرے علی نو ولی منیندہ کے نہیں، علی نو ولی منیندہ تو لگن دیو، نہیں تو تلے جہنم میں دھکا دیو، پل سراتو پار کرے جے دے دل لے چالے نبی دی محبت ہو۔ خواجہ حسن بصری پاک، ایک گل میں شہزادیاں دی نظر کر رہے ہیں، سونے سید علی حیدر شاہ صاحب قبلہ دامت برکاتہم القدسیہ دی، حضرت خواجہ حسن بصری رضی اللہ تعالیٰ سرخیل التابعین ہیں، تابعین دے سردار ہوئے، اور ایڈے خوش نصیب ہیں کہ حضور دی حرم پاک مومنہ دی امی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دی گود چنہ پرورش پائی۔ خواجہ حسن بصری پاک دی اما پاک اما ام سلمہ دی باندیاں خدمت کر دیاں، تے وقت تو کدی کدی آپ کام میں چومے نہ آتا وقت حضور دی حرم پاک انہوں چاہ کے سینے نال چلیں دی۔ انہاں دسیا ہے جو ولی کون ہوں، جیڑیاں تساں سننیاں میں اوہ سناونی۔ میں پہلوں کریمہ نو نظر نیاز شہزادیاں نو دے لواں، بڑا عظیم جملہ ہے کہ حضرت خواجہ حسن بصری پاک ولی کامل بھی ہیں، تابعین دے سردار ہیں، جی میں سونے صدیق پاک صحابہ دے سردار ہیں، یہ تابعین دے سردار۔ انہاں دے کل پوچھیا گیا جو ولی دی نشانی کیا ہے، بڑی گل انہاں فرمائی، فرمان لگے فی وجہ ہی ضیاء، چہرے دا منور ہو۔ یہ سبحان اللہ تو تساں تقریر سن لئی۔
فی وجہ ہی ضیاؤن چہرے دا منور ہوے، فی عین ہی بکاؤن اکھاں دے وچ خوف خدا دی نمی ہوے، فی قلب ہی صفاؤن دل دا پاکیزہ تے ستھرا، فی ید ہی سخاؤن ہاتھ دا سخی، فی نطق ہی شفاؤن او دا بولنا ہی شفا۔ اور نشانیاں میں دسیاں، مرشد دے چہرے تے نظر تو چرکھ، اللہ نظر بد تو بچاوے، تے وقت غور کر جو پیر پھدے آئی تے چوڑ کے پھدے آئی۔ نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، پیر سید مسعود اختر شاہ صاحب بخاری، پیر سید علی حیدر شاہ صاحب بخاری، پیر سید زین العابدین شاہ صاحب بخاری۔ مینوں ایک پہ آکھے جنہیں علامے تو بان پائے ہو کوئی سور گوری نے، میں کہا کی ہویا جنہیں تو ان پتہ کوئی نہیں، جنہیں پیر دا سینہ بند ہوندا ہے، میں کہا موڑ چشتی صاحب پیر دا سینہ ہی بند، مرید دا سینہ ہی بند، ہن تساں آدھو بیعت کرو تے مرید دا سینہ پیر دے سینے نال لگے، کامل پیر مخلص مرید دے سینے چو فیض پا دیندا ہے، ای ہن جڑی تساں گل کڈی ودیو بھلا عقل وچ باندھی؟ میں کہا کیوں؟ جڑے پیر دا سینہ ہی باندھے، مرید دا سینہ ہی باندھے، بھلا باندھی چو کوشا نکل کے باندھے چ وڑ سکدی؟ میں کہ تسی وڈے علامے ہو، اساں طالب علم ڈھیر تا پتہ نہیں لگدا، آ جڑے ڈورو لئی ودے ہو ایک نو دوے نعرہ لیندے ہو، ایڈو تلاوت نات نکل کے ایدے کیویں وڑ ویندی باندھ؟ پچا گئے ہو چشتی گل دی تے چاس کیتی ہے جے نال حدیث چپنے میں کہ تو منن والا بنے۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا ما سب اللہ فی صدری الا سببتہ فی صدر ابی بکر، نبی پاک علیہ السلام فرمایا اللہ نے جو کچھ میرے سینے پایا ہی میں سارا دا سارا صدیق پاک دے سینے پایا۔ معلوم ہویا سینے چو سینے چ فیض آونا بریلویاں نہیں کڈیا، رسول پاک دا فیصلہ ہے طریقہ۔ ہن بجلی بھی ہوے تے ہر شے بجلی والی گھر چلدی پئی ہو تے گواڈی مولا آکھے او بھاؤ بجلی ہے یا ہے، فریج چلدی پئی ہے، بلب بھی بلدے پئے، ٹیوب لائٹاں ہی مرکری بھی، اے سی بھی چلدے پئے، تے یار ساڈے پاسے تے کوئی شے نہیں چلدی، ہو سکدا بجلی تے ہے پئی، تساں یا اپنی وائرنگ سنبھالو یا بلب فیوز ہویا ودا۔ معلوم ہویا مدینے پاک دا فیض تا اج بھی یار ہے، جیڑا آکھے بھئی نہیں ڈائندا یا پچھو ویرنگ ساڑی ودائی یا بلا فیوز کیتی ودائی، تواڈے بننے سانجی اسن چوپ رویا، کوئی پرکھ کرو ایڈے تساں گیو دے کھڑے، کامل پیر دے ہاتھ چاہ دے کہ موڑی جناب تواڈے نال تے او ہن بھیڈا لے لا، 5-6 مہینے دا بھیڈا لے لا ہووے، کسے ہور ایڑے چ رل جاوے تو او شو دے دا ہور توس نہیں چلدا، چیک باک تا ضرور دیندا جو مطلب پچھو مالے کپڑے باکاں تا دیندا، تے تساں ایڈے گیو دے گڑے تانوں جیڑا ہی چھکی جاوے باہر ہی چا لیندے اکھیاں نوٹ کے، اوے باک تا دے پیر نو بھائی تے میں ونجاں ہی بیٹھے ہو۔ یہ دی آواز اچھی میرے سمے تو دی 15 سال زندگی بعد 2 حدیثاں درود پاک دیاں پڑھاں، اے سونے دی نظر کر۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا لکل شیء طہارۃ وغسل وطہارۃ قلوب المؤمنین من الصداع الصلاۃ علیہ، سرکار فرمایا کپڑا پلیت ہوے پانی نال پاک کرو، برتن پلیت ہوے پانی نال پاک کرو، بدن پلیت ہوے پانی نال پاک کرو، دل پلیت ہوے میں محمد دے درود نال پاک۔ سانو آدھے بریلوی سلوڑے پڑھ دینے، میں سلوڑا پڑھے، سنی قرآن حدیث پڑھتا ہے کہ حالی بھی چوپ بیٹھے،
اچھا گنگا بول نہیں سکتا، رن مرید نو چھٹی، کوئی ماں دا خادم بیٹھا تھا سبحان اللہ کے قسم ہی نہیں جے رن مرید بولے. یہ مرشد آستانے تے آ کے تیری زبان تو سبحان اللہ نہ نکلے تو میں تو آنا اس سونے دی نظر نال راتی ستا پیا بھی پھلدا پیا ہوں تو منہ چ سبحان اللہ ہی نکلے. بلکہ میں تو جھولی اڈی ودا کل زور تو بعد راول پنڈی دے نالے کلر سیدا اتھے آواز آئی اتھو کر کے راتی میں ٹوبے آیا میں دوہاں جگہ تے وڈی جھولی اڈی کیا میں کہ راتی سمجھ لگیا پوتری یا دھی دی ذمہ داری لا دیو کہ میرا بیٹا کوئی کیبل وی سی آر یا فیس بک دا غلیظ پروگرام یا ڈش دا فاشی دا پروگرام نہ چل سی. ایک رکو قرآن دا پڑھو سارے گھر والے قرآن سن کے سمیے پتہ لگے کافر دا گھر نہیں نبی دے غلام دا گھر. سبحان اللہ آخسو تو منگٹو میں موڑ حدیث پہ پڑھ. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا الصلاۃ علیہ امحق للذنوب من الماء البارد للنار. حضور فرماندے ٹھڈے پانی نال اگ اتنی جلدی نہیں بجھدی جتنی جلدی میرے درود نال تواڈے گناہ مٹ. سبحان اللہ آخسو تو مگن ٹر. اچھا جی دے موبائل کسی دی دھی بہن دا غلط نمبر ہے وہ چپ رہے باقی سبحان اللہ آخو. اس سارے دے موبائل پاک کے اندر مکالا ملے دا کھوں. اے سید دے قدم چم کے چشتی دی جھولی آئی جوانی تے موبائل پاک کر. آفات الدنیا بقدر لذات الدنیا. بیٹھے ہو حضرت خواجہ نظام الدین محبوب الہی پاک پیام تے بٹھواں اقرب بچھو پانی ٹوبیاں ودا کھا لے. آپ سوچیا بھئی یہ تا خشکی دا جانور آتے تریے چاوڑے تا ڈوب مرسی. آپ انگل پائی بین باہر کٹا اس ڈانگ ٹھوک کٹے دائے پہ آپ مڑ چایا اس مڑ ڈانگ ٹھوک کٹیا اخیر آپ لاپ بھر کے نا انج باہر کٹ سٹے. مریداں کے سائیں کریم لوگ ہوندے ہو او ڈانگ مرین دے تسوں دی جان بچائیں دے ہو. فرمایا وہ اپنی عادت تے مجبور ہے اساں اپنی عادت او دا کام میں ڈانگ مارنا ساڈا کام میں ڈوبدیاں نو ترا جاونا. اس اپنی روٹین نہیں چھوڑی اساں. اصحاب کہف دا کتا بڑی باری سنے میں ایک نتیجہ دینا چاہتا. اللہ دے ولیاں کیوئے درو یہ پیچھا لگا جا تو بھوکنا ہے تے اسا پھتی جامنا ہے. اسا دقیہ نوس بادشاہ دے ڈر تو خوف تو بھائی لوگ کے اللہ اللہ کرائیں وہ بے ایمان اللہ اللہ نہیں کران دینا تے تو درو یہ پیچھا ہاتھ. اس کے آکھے تفسیر قرطبی پاک دے لفظ ہیں قام علی رجلہ ہاں چار پیرہ آلہ پر دو پیرہ تے اٹھی کھلوتا. رافع یدیہ کہیعت الداعی یہ کو بندہ دعا منگنا ان دعا چاہ کے پیادہ ہے لا تخافو منی آنا احب اولیاء اللہ میرے کو ڈرو نہیں میں دہشت گرد نہیں ولیاں دا محبی نے. انہاں کہتے تینوں مجبوری کیڑی پھاتی ہے جو ساڑے نال عمل ہون اگو سون. اس آکھیا تو سائیں سچے ہو کوڑا مائی کوئی نہیں کیویں نہ کہو تیری عادت بھوکون کتی دا پوترے تیرے پیو کتا تیری ماں کتی تے تو عادت تو مجبور ہے تے اس آکھیا میں کتا ضرور ہاں میرا خاندان کتا ہے پر مینوں پتہ ہے جو کئی نو بھوکڑا ہے. میں تے ایک اللہ دے ولی دا قول سنے ہیں بڑا عظیم. وہ آدھے نے اصحاب کہف دے کتے کل کسے پوچھیا ہاں عالم تخیلات تو کتا ہو کے جنت دا ٹکس لائے گیا تیرا تے جنت دا کو جوڑ بن دے. اس بڑا جواب دیتا اس آکھیا ولیاں نو نہ بھونکنا جنت کسے پاسے ویندی. تینوں مجبوری کہ یہ ساڈے رلے آون دی اگوں پہ آتا ہے
نامو فاحرسکم تساں سو جاونا میں تواڈے پارے دے قلبہم باسط ذراعہ بالوسید. میں موڑ حدیث پہ پڑھنا ہے. سبحان اللہ. بڑی مشہور میری حدیث ہے. اسے دے صدقے جیندے تے ٹکر کھاندے ودے ہیں. سچے دا فرمان سچا میں پکایا ہویا. جنت وچ چن کوئی نہیں. جنت وچ سورج تارے یو پی ایس کوئی جنریٹر مرنیٹر کوئی سولر مولر لیکن اندھیرا ہی کوئی. کی دعا اسی روشنی. ان علی رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو یقول سراج اہل الجنت عمر. علی پاک فرماندے میں خود سنیا نبی پاک علیہ السلام فرمایا جنت تے جتنی روشنی ہو سی فاروق اعظم عمر پاک دے چہرے دی روشنی. اتھائیں میں دو فرمان علی پاک دے پڑھا چا سید دے قدم چوم کے مطلب کسے دا عقیدے دا رخ سیدھا ہو ونجے. مولا علی پاک فرماندے نے ما ولد فی الاسلام مولود لا ازکا ولا اطہر. علی پاک فرماندے نے اسلام دے اندر حضرت عمر تے حضرت صدیق تو زیادہ پاک تے ستھرا جمع ہیں. اور مولا علی پاک فرماندے لا یجتمع حبی و بغض ابی بکر و عمر فی قلب مومن. فرما جڑا ایمان دا دعویٰ کرے اگر او دے دل صدیق عمر دا بغض ہویا میں علی نے آونا پہلو صدیق عمر اوسن تا اس دل وچ میں علی اوسا ورنہ میں بس سید دی مہربانی ہے. میں حاضری بھری وئی نا میں ایڈے ڈھیلے سبحان اللہ تقریر سبحان اللہ اچھی آواز یہ دی آواز اچھی پکا نمازی بن گیا. ہن کوئی میرا کلیجہ ٹھرے حدیث سن میں کو نتھو پتو دیاں نہیں کر رہا. یہ جا عظیم آستانہ ہے منصب دے مطابق میں غلامی کر رہا. عمر پاک دی پاک ذات پتر نو آکھیا اے جڑا علی پاک کاگو لکھیا نا اے میرے کفن وچ رکھ. اج ملا پٹڑی تو لتھے ودے نہیں اے جنے تساں جی ہن کفنی لکھ دیو ایت الکرسی اتے الحمد یا بسم اللہ یا اللہ رسول دا نام او چشتی نہ لکھیا کرو. میں کہ کیوں جنے قبر وچ بندہ گال سڑ جاندا ہے تے مڑ کفن دے اوتے قرآن لکھے ہوئے تے توہین ہوندی ہے قرآن دی. اور میں کہ پٹو نہ پائے کر اسا اسے پر رب رسول دا نام لکھنے جو صدقہ پنجتن پاک تے اللہ رسول دے نام دا نہ گلے نہ سڑے. او فرعون بے ایمان دے محل دے مین گیٹ تے بسم اللہ لکھی کھلوتی آئی تے اللہ پاک فرما جبریل اینو محل چ کٹ کے بھاویں ٹوپیاں دے دے کے پانی وچ مارے محل وچ کچھ نہ کہ جو میرا نام لکھ کھلا رہے تے مرشد دے غلام دی چھاتی تے رب رسول دا نہ ہوئے فرشتے انہوں عذاب دے میں ہو کی. عمر پاک فرمایا اے حدیث پاک میرے کفن وچ رکھ جائے. مولی جی اگر عہد نامے رکھنے یا کفنی لکھنیاں نجائز ہوندیاں عمر کدے بھی اپنے کفن وچ حدیث نہ رکھواں. علامے بن پئے نہیں. فرمایا قیامت والے دن اللہ پوچھسی پاک عمر چوکھیاں نیکیاں کیتیاں نہیں ہاتھ چجڑے ساں بے نیاز جو ہویوں جانی جان آپیں حسنات العمر کا عدد نجوم السما. تیرے محبوب فرمایا ہا جو میرے عمر دے نیکیاں تاریاں برابر ہیں پر بے نیازا میں انہوں نیکیاں دا مان نہیں. تیرے نبی دی آل جنت دا ٹکٹ دیتا ہا اسے دے سن. اج اینو گھرو بھاجی نہ ڈائی وی جھگڑے بنائی ودے سالن گھرو منگو سوانی ڈوئی سیرا ہی مرتی تینوں کہے فیصل بنا گلیا ایاکم فیما شجر بین اصحابی شرار امتی اجرہم علی اصحابی. حضور فرمایا جڑا میرے صحابہ دے تے جرات کرسی نہ حق شرارتی ہو سی حق والا ہو سی جد کول اہل بیت دا دامن بھی ہو سی صحابہ دی غلامی. حدیث میں پڑھیے ذمہ دار میں ہوں تینوں سمجھ نہیں آئی دی مجبوری ہے باقی سبحان اللہ. ہن اگلی حدیث دے صدقے ٹکر ودا کھمنا اچانک ایک دن جنت دی روشنی ود جاویں. حضور غیب دا نقشہ چھکیا جنتیاں کولوں جنتیاں فرشتیاں کول پوچھنا ہے یہ روشنی کیوں ودی ہے.
اچھا بہت زیادہ روشن اگون فرشتے اکسن حاضی فاطمہ تو هذه فاطمة وعلي قد ضحكا واشرقت الجنان من نور بيكما فرما خاتون جنت پاک تے علی پاک جنت دے محل وچ بیٹھ کے کسے گل تے مسکرائیں حضور دی بیٹی دے حسن نال نور دیاں لاٹاں نکلیاں جنت دی روشنی میں. الحمدللہ یزید کتے دے 14 پوتران 14. میرا چیلنج فیس بک تے موجود ہے کہ مولا جی ایک دی نسل تا بھی کھا 14 یزید دے ایک دی نسل بھی کوئی نہیں. حسین سونے دا ایک بچے آ روئے زمین تے سیدی سیدے نہیں. شیرو پڑھا جیڑا کریمہ نو سمجھ آوے نہ مینوں سمجھ آوے نہ تو آنو سمجھ آوے. ایڈا اچھا شیر پڑھیونا ہی میرے کو نہیں پر 50 سال ڈاکٹر سکول کالے دے شہزادے ذرا زیادہ توجہ کرے سن. سوار دوش نبی کو حسین کہتے ہیں. ذرا لفظاں تے غور کریں. سوار دوش نبی کو حسین کہتے ہیں سکون قلب علی کو حسین کہتے. اس شعر دا سبحان اللہ تو بغیر ملک کوئی نہیں جڑا ہن پڑھنا. ذرا توجہ نہ سنیں تھوڑی توجہ ہٹ سی تو میں اٹھی بیٹھ لے. قدم قدم پہ کیا قدم قدم پہ کیا قربان شہزادوں کو شہادتوں کے سخی کو حسین کے. تو سجاد کے آتے ہو کہ مولوی دی گھر والی میٹھے چاونا دا دیکھ چا خیرات کیتا مولوی نو غشیاں پائے وہ کیوں خیرات کیتی میری جیند نکل گئی. مولا جی تسی ٹکیاں دے سخی نہ ہوئے حسین شہزادیاں دا سخی. مشیر موڑ پڑھنا. قدم قدم پہ کیا قربان شہزادوں کو شہادتوں کے سخی کو حسین کے. اچھا جی دی زبان تے گانا رگڑیا ودا او چوپڑا سی او دی مجبوری جی دی زبان پا کے او میرے رلے پڑے چا. شہادتوں کے سخی کو حسین کے سکون قلب علی کو حسین کے. چشتی شہزادے تے اپھاتی آندا ہے تے کوئی جٹاں لی کرے یہ سونیاں حدیثاں تے قرآن میں کہ چلو ایک جٹا نال ہی کرائیں. سبحان اللہ. محمود غزنوی 7 بادشاہیاں دا بادشاہ. الاصفیاء اتقیاء علماء اغواس ابدال ولی محقق مفسر مدقق فقیہ شیخ التفسیر شیخ الحدیث وڈے وڈے لوگ بیٹھے ہیں تے محمود پہ آدھا ہے تواڈے چ کوئی ہے جیڑا مینوں خضر پاک دی زیارت کراوے. ایک مہین پہ آکھے جنے علامے تے بان پائے ہو توانوں کو پتہ ہے جو مٹی بندے نو کھا نہیں ویندی. میں آکھے اے علم دے زور مہین نہ بھی کھا. اصحاب کاف 309 سال غار دے وچ مٹی دے اتے ستے رہے قرآن آدھا انہاں دی جتی نہیں مٹی نہیں. تفسیری مفہوم نہیں جنے موڑی آخر گل تو ہوئی نا
میں کہ جے مٹی کھا ویندی تے پانی تے بندے نو رگڑ ویندا جنے جیا میں کہ خضر پاک تے راندا ہی پانی اے چن انہاں تو کدی پانی کچھ نہیں آ جیڑی گل میں کرنی جے تہاڈا موڈ ہوے تے میں کرانی تے زبردستی تے میں نہ کر محمود غزنوی آکھیا علیہ الرحمہ 7 بادشاہیاں دا بادشاہ جڑا بغیر وضو دے رسول پاک دا نام نہ لیندا وضو کرے تا سونے دا نام لوے اس آکھے مینوں خضر پاک دی زیارت کرا سارے عالم چوپن مجمع دے اخیر وچ ایک بڈھڑا اٹھی کھلوتا میں کرائی بندیاں ڈٹھا بھائی ٹردا اسی ٹنگاں اڑدیاں اسے بھلے اے کرائیندا کرا کوئی شرط محمود تینوں 6 مہینے دریا دی منی تے وظیفہ پڑھنا پوسی وظیفہ میں بغیر فیس دے دسے او تھکو میں 7 بادشاہیاں چلاواں یا تیرے وظیفے پڑھا او تھک مڑ وظیفہ میں چ پڑھنا 6 مہینے دا میرے گھر دا ٹکر تو چپا بادشاہ کہ ٹھیک ہے بھائی گل وپار دی گلو بھائی شاہی خزانے 6 مہینے دا خرچہ 6 مہینے تو بعد آ گیا بادشاہ کہ ہاں کرا زیارت کہ دی خضر پاک اس کہ جی ڈاٹی کراواں ہاں پر قدرت خدا دی میں جڑا وظیفہ پڑھ دیا نا وہ کوئی الٹا پائے گیا کوئی زبر زیر کوئی الٹی ہو گئی ہے تے 6 مہینے اور گلو بھائی سانڈا ڈا شوق کے خضر پاک دے دیدار دا تے گلو 6 مہینے دا خرچہ اور بابے دے کار سال بعد آ گیا کرا زیارت کہ دی خضر پاک سکھ کون خضر کئیاں زیارتاں بال پہ بھوکے مردے ہیں میں کہا لٹو بال پوک لگ گیا ہے سال پورا میرے بالا ایش کیتی ہون مردی آوی چھری پھیر تے مردی آوی معاف اتھو میں انشاءاللہ اگلے سال آ سنائی سا برادو عید پہ ملے تھبا پارک کے وہ میں کہو شرم کرو جنہی یار تو سا مولوی تے ود دینے وائن دے کیوں ہے اساں پیراواں عید ملی ہے تو اسانو انا شرم کر عید ملن کو بے شرمی میں کہا نا بھئی نا عید ملنا تو وڈی نے کی اسانو کیوں بے شرم آکھی آئی میں کہ اس پاروں جو اتھے لوگ کنو بھی کھاون واسطے ایک دونے تھبے بری بیٹھی ہو گار دنیا رسائی بیٹھی تو سا کیوں چوپ ہو گئے کو خیر تے عید ملنی ہے یا مرشد آستانے تے عہد کر کہ دیاں اجڑیاں چنگیاں نہیں لگ دیاں وستیاں چلو گال تا پوری کران جے سبحان اللہ اچھا کریں دیو بادشاہ نے وزیر کل پوچھیا جو کہ کران اسا کہ واقعی انو چھری پھیرو ایک بابا بیٹھا نورانی چہرے آلا اسا کہ بادشاہ اے وزیر سچ پہ آتا ہے دوے وزیر کو پوچھو تو دسو سکا نو چھری نہ پھیرو اس گناہ بڑا وڈا کیتا ہے زیادتی کیتی تو بادشاہ نالے اینو کتیاں دے اگو سٹو جو ایدیاں بوٹیاں نوچ لو اینو پتہ تا لگے بھئی کی میں بادشاہ ہوں اور نورانی چہرے والا بابا پہ یاد ہے بادشاہ اے وزیری سچائی اے یاز جڑا غلام ہا نا بادشاہ دا اس کو لوگ بادشاہ پوچھا کی کرائیں اسا کہ سائیں اگر سال تو آڑے خزانے چو غریباں ٹکر کھائی لے ہے نہ تیرے شاہی خزانے چ فرق آیا نہ تیرے وقار چ فرق آیا ویندی کرو پر ہم معاف کرو جے کھائی غریب گیا تے او بابا پیادا آئے تا سچائی نے کون سچا بادشاہ کی ہوئے پہلے تا نورانی چہرے والے بڑھڑے نو نہ کرو جیڑا ہی گال کرے آدھا وہ سچا ہے اوے پہلا کی میں سچا ہے اسا کہ جی اے تے نے بوٹیاں بناون والا جائیں آکھے چھری پھیر جائیں آکھے کتے نال سٹو اوے نے دے پیو کتیاں دا لڑاکا اے دے دروازے تے اج دے پیو دے دروازے تے 5 کتے بننے کھلوتے تے جیسا کہ معاف کرو اے سیدی نے تے سید اپنا بدلا ایاز نو بادشاہ پیادو تو سید ہے جیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی
سیدی مرشدی حضرت ذی وقار پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا شان آل نبی اولاد علی صاحبزادہ والا شان لائق کے ساتھ احترام جناب محترم پیر سید عرفان حیدر شاہ صاحب دامت برکاتہ القدسیہ ہماری اسٹیج کی زینت بن رہے ہیں. میں دل کی عطا گہرائیوں سے آپ کو خوش آمدید پیش کرتا ہوں. تمام احباب اپنی جگہ پہ تشریف رکھیں اور قبلہ صاحب کا بیان سماعت فرمائیں. میں قبلہ پیر طریقت راہبر شریعت صاحبزادہ پیر سید عرفان حیدر شاہ صاحب کو دل کی عطا گہرائیوں سے خوش آمدید پیش کرتا ہوں. بیٹھ جاؤ، اپنی جگہ پہ تشریف رکھیں. سبحان اللہ تاکھو جدی آواز اچھی میرے سمے تو راتی سونے رسول پاک دا دیدار میں. بادشاہ پوچھیا اے یاز تو سید ہے؟ جی ہاں. او دسیا کیوں نو؟ 12 سال ہو گئے مینوں تیرے کول خدمت لیندیاں دے. قیامت والے دن رسول پاک پوچھیا کہ تو میری آل کولو خدمت لیندا رہ گیا تے میں جواب کے دس؟ اس کا سائیں مزدوراں کولو کام لویندا ہے. تھوڑی توجہ ہی کوئی نہیں. مزدوراں کولو کام لویندا ہے، ذات پات نہیں پوچھیندی. پر اے نورانی چہرے والے بابے میرا پردہ فاش کیتا کسے نو پتہ نہ جو میں سید ہاں. میں اے دا پردہ ہی نہیں ران دینا. ایو خدری نے کر لو رج کے دیا 5 حدیثاں تے سبحان اللہ سچیاں اور سید ہمدن کلیجے ٹھر دن تے سادات ہیں نہیں اس لے کے انہوں قرآن حدیث پیش کیتا جائے. ایک میں پہ آکھے جنہیں روپیہ تو 5 لاکھ لگ گئی ہے دکے دوڑے ہی کھاتے موں پر حجر اسود چوم آیا ہوں مکمل عقل دا علاج کرا نمیں مفتی چھوٹ پائے ہو اسا حجر اسود چوم تو اسانو پاگل بنائی نا. میں کہ جس پتھر نو رسول پاک ایک واری چومے ہیں انہوں چومن واسطے 5 لاکھ بھرے آئی. جس حسین نو حضور ساری زندگی چومے ہیں انہوں باغی آنا تیرے تو بڑا دنیا پاگل. پاک حسین میرے نبی دا خون ہے اور خون نبوت کدے بغاوت آ سکدی نہیں. جڑا جملہ میں دیونا جے سبحان اللہ اکثر تو میں دے سبحان اللہ اچھا کرے. کوئی بندہ اٹھیوے نہ بھائی شاہ صاحب پہ آنے اتھے ہی بیٹھے رہے. کوئی بندہ اگو نہ آوے. صلی اللہ علیہ وسلم سبحان اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. اللہ انہ کریم منو صحت نال عمر خضری عطا کرے. میں مڈھو حدیث پڑھی بیٹھا کہ دھرتی وسطی آلے نبی دا صدقہ. تھوڑی جی توجہ فرمائشو. 5-7 منٹ میں ہاری غلامی کرنی ہے. شہزادے آئے انہوں نظر نیاز دے لوں. مولوی پتھر چم کے ناز کردہ ہے. میں پوچھنا مولوی جی صحابہ پاک کیا چمے؟ صحابہ پاک کیا چومتے تھے؟ حضرت حسین پاک دی پاک ذات کل ابو ہریرہ پاک آگئے تو حضور دا سچا صحابی حضرت حسین. یار تھوڑی توجہ کو نہیں میں حدیث پڑھتا بیٹھا. حضرت ابو ہریرہ پاک حسین پاک نو پیا دن اکشف لی ان بطنک. پاک حسین ذرا پیٹ تو کپڑا ہٹاؤ. آپ فرمایا لیما کیوں ہٹاواں؟ اگون صحابی پہ آتا ہے اقبلو ہے سو رہے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبلو کا فکشف بطنہو فقبلہو. پاک حسین تسی بچے ہائے نبی پاک تواڈا پیٹ چم دے ہن. میں ادن دی حسرت لئی ودا کہ تواڈے پیٹ دی جیڑی جگہ نبی پاک چمی ہے میں بھی اسے تھارے بوس. 2 حدیثاں لبیک دیاں پڑھاں جے سبحان اللہ حمدہ انہیں. امام الانبیاء نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر یہودی آئے
سونیا میری 9 سال دی بیٹی فوت ہو گئی ہے، میں دفنا چھوڑی ہے، بڑی پیاری لگدی آئی، مہربانی کرو قبر چوں باہر کڈو، میرے نال گل کراؤ، میں تہاڈا کلمہ پڑھنا۔ سرکار بچی دی قبر تے آئے، حضور نے بچی دا نام لیا، بچی قبر چوں پئی آتی ہے، لبیک و سعدیک یا رسول اللہ۔ اتنے قبراں لے آتے نہیں تے جیندے نہیں پے۔ سبحان اللہ۔ میں ہاتھ جوڑن جیدی آواز اچھی اللہ کرے پکا نمازی ساڈے گھراں دا ماحول اللہ کرے پاکیزہ ہو، مرشد دے ہاتھ ہاتھ دینے دی غرض و غایت ہی ہوندی ہے کہ مرشد دے سانچے چ ڈھل ہوئے۔ الحمدللہ ثم الحمدللہ، بڑا روح خوش ہویا ہے روحانیت ویکھ کے۔ آخری گل کریندا پیا، ایک پیا آکھے جنے پیر دا مزار تا بند ہوندا ہے، اتنے جنے مڑ ہزاراں من مٹی ہوندی ہے، بعض قبراں دے اتنے پکیاں سلاں اتنے پلستر، بعضاں دے اتنے ماربل لگے ہویا، بعضاں تے چینی دیاں پلیٹاں۔ بھلا ہن دس بھئی عرس والی نیکی تلے قبر وچ کیویں لاسی؟ میں کہ ایڈے علم دے زور نہ وکھائے کر، ایک قبر وچ مکھا فرشتے ویندے جنے جی فرشتے تے ویندے، مکھا قبر وچ کدی کوئی تو باری موری رکھی ہو جو فرشتیاں لگنا جنے تینوں کیا پتہ؟ او تے جنے نور ہوئے انہاں نوں کی لوڑ ہے دروازے دی؟ مکھا انہاں کل دا علاج کرا مولا جی، جی میں فرشتہ نور ہے، قرآن ہی نور ہے، درود ہی نور ہے، دعا ہی نور ہے، خیرات ہی۔ یہ فرشتے دا نور قبر جا سکتا ہے، سونے سید باقر پاک دی قبر انور درود دا نور ہی جا سکتا ہے۔